کچے مکان ہن۔ تے اتھے بابے چلہ کٹیا ہئی۔ ایہہ او جگہ ہے جس طرح سیر کر رہے ہاں کچے مکاناں دی۔ ایہہ دے اتے بھائی بیٹھے ہاں۔ اے ویہدے پئے او سارے۔ اے ریسر بھائی بیٹھا تہاڈا۔ ہاں۔ اچھا، اتھے بارش بڑی زیادہ ہو رہی۔ کل پھیرا ٹورا کر تے واپس اس جگہ تے آ گیا سی، راتی اساں اتھے رہے ہاں۔ السلام علیکم دوستو، کی حال ہے؟ امید کرنا تسی ٹھیک ہوسو تے تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل صابر دے سنگ۔ چھورا بچ گیا۔ اتھے جتھے اساں پہلے آئے، اس جگہ تے اساں موجود ہاں۔ تے اج بارش بڑی زیادہ ہو رہی ہے۔ ساڈا ارادہ ہے کہ نہیں پھیرے ٹورے تے جان تے۔ جیہڑا ہے نا۔ ہاں، تھک گیا۔ نیندر آئی پئی ہے یار۔ ایک بار پہاڑی تو نظر مار۔ پہاڑی تے تاں پہاڑی تے تاں بہت زیادہ بارش ہو رہی ہے۔ ہاں۔ کیونکہ مان نہ مان کے پتہ ہن کو تھوڑا تھوڑا آیا ہوا۔ دوستو، بارش کو تھوڑی مٹھی ہو گئی، میں باہر نکلیا۔ میں آکھیا ذرا پھیرا ٹوری لا لواں۔ بارش پچھے پہاڑی تے ہی ایڈی زیادہ نہیں ہوئی، نارمل بارش ہوئی ہے، بہت زیادہ نہیں بارش ہوئی۔ اگر بہت زیادہ بارش ہوندی نا، تے وان جیہڑا نا وگنا آئی، تہانوں وان وکھائی آ۔ پہاڑ توں جیہڑا پانی تلے آندا نا، او تہانوں چیک کرائی آ۔ اے وان اے۔ تے کوئی ناں نشان نہیں پانی دا۔ میں آکھیا تسلی کر آواں، جیہڑا پہاڑ توں پانی آندا نا تلے، اس جگہ توں لگدا۔ کوئی ست توں اٹھ گھر ہن اس جگہ تے۔ آ نال پروں پہاڑی ہے، کوئی ادھے کلومیٹر فاصلہ ہے پہاڑی توں، نال ہی پہاڑی ہے۔ جی اساں ہن جا رہے ہاں کچے مکان ویکھنے، نال ہی ہے، کوئی 10-15 کلومیٹر ہے۔ تے نال بھائی ہے سکوٹر تے، ہن اتھے جا رہے ہاں۔ بڑی بہترین جا ہے۔ اے دوستو، اتھے بالکل سارے کچے مکان ہن۔ ٹوٹل کچے مکان ہن اس ایریے چ۔ بارش ہی بہت زیادہ ہوئی اس پاسے۔ ہاں چھورا۔ سیلاب آ گئے بھیا۔ سیلاب آ گئے۔ چڑھائی ہے، چڑھائی ہے جا رہے ہاں اساں۔ ماحول ہی بڑا بہترین ہے۔ ہاں، پھر آ گیا جلدی۔ اچھا۔ اے رستہ۔ اچھا جی، اے اس پاسے کچے مکان ہن، ٹوٹل اتھے کچے مکان ہن۔ تے اے مسجد بنی ہوئی ہے پتھراں دی، نال چشمہ ہے جاری ہے۔ جس طرح سیر کر رہے ہاں کچے مکاناں دی۔ تقریباً 4 سال ہو گئے۔ کوترے والی مشین مایا، ترٹی ترٹی پئی آ۔ ناشتہ کرن دی ضرورت ہے، باجی بات تسی ہن مرضی کرن دی یار، ناشتے دے پیسے میرے کول لے لو۔ بابا کو بہن کوئی نہ دیسی بھائی۔ چیک کرو پہاڑ، بالکل آس پاس بہوں بلندی تے، اتے کچے مکان ہن۔ اوہ ہو ہو۔ تو اساں ہن جا رہے ہاں دربار تے، بابا نانگے والا، اوہدا دربار ہے۔ اتھائیں کچے مکان ہی ہن، نال تے اس پیر دی جیہڑی نا دعا ہے اتھے بھئی، اتھے جیہڑا نا سارے کچے مکان ہونے۔ اوہدی وجہ توں اتھے سارے کچے مکان ہن۔ کوئی اتھے جیہڑا گھر بیٹھا نا، کسی پکے مکان نہیں پائے۔ سارے ٹوٹل کچے مکان ہن بابے نانگے آلا۔ تے ایتھے اتے آ جا بنی ہوئی ہے، اساں ادھر جا رہے ہاں، سلام کردے ہاں تے فیر وت واپسی، اللہ پاک خیر کرے۔ اتھوں چڑھنا اتے۔ بڑی بہترین خوشبو ہے۔ لاگے آؤ، لاگے آؤ۔ ٹائٹ نظام بنایا۔ ٹائٹ نظام ہے۔ اگے آیا کدی اتھے؟ جی، آئے آں نا۔ اچھا۔ آؤ تو سیر کریں۔ نفل۔ یا چیک کرو تسی، بابا نانگے آلا۔ اے چھوٹے دس رہے نیں بھئی بابے دی قبر جیہڑی نا او دریمے ہے، تے اتھے بابے چلہ کٹیا ہی۔ اے او جگہ ہے جتھے بابے چلہ کٹیا ہی۔ تے بابے دی قبر جیہڑی اپنی او دریمے۔ اینی گل ہے چھوٹے؟ جی۔ اچھا۔ اتھے آن نال سانوں بڑی معلومات حاصل ہوئی ہے۔ بالکل ہوئی ہے۔ اس طرح ہی ہے ساڈے ساتھ۔ بالکل، انجے گل ہے، انجے گل ہے۔ انجے جا بڑی بہترین ہے۔ اچھے مکان سن، بڑے خوبصورت مکان سن اتھے دے۔ جی ہاں۔ بڑا ہی سانوں ماحول اچھا لگا، نال پہاڑی ہے، وچکار کچے مکان ہن۔ کچے مکان ہن۔ ماشاءاللہ، بابا جی اتھے دعا دے کے گئے کہ اتھے بخت لگے رہن گے۔ تسیں اتھے پکے مکان نہیں پانے، تسیں اتھے کچے مکان ہی پانے۔ تے بڑی خوبصورتی ہے، بڑا ماحول اچھا اتھے دا۔ بڑے لوگ اتھے دے تعاون کردے ہن۔ جی ہاں، اے نمک ہے، نمک لے لواں۔ تھوڑی چونڈی پر مت مک۔ نہ، تھوڑی جہی لیا۔ ہور سنا کوئی اتھے دی گل، چھوہرو؟ کوئی نہیں۔ ہن اتھے آس پاس پہاڑ ہن، پتھر ہے، وچکار اے جا ہے جیہڑی ہریالی ہے، بوٹے شوٹے لگے ہن۔ اتھے قبراں ہن، جیہڑے اتھے بندے رہائشی ہن، اے انہاں دیاں۔ اے رہائشی ہن، انہاں دیاں نا قبراں۔ انار ہے۔ تے انار بہت زیادہ لگا ہویا ہے اتے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ اگے لگ، اگے لگ چھوٹے۔ اتھے تقریباً ساریاں سہولتاں ہن۔ کھان پیون دے درخت بڑے زیادہ لگے ہوئے نیں اس جا تے۔ اے بھوت بنگلہ۔ بھوت بنگلہ؟ جی، بھوت بنگلہ۔ اچھا، سجھ جلی گئے اتھے۔ بارش ہوئی ہے نا، بارش دی وجہ توں ذری مسئلہ ہے اتھے۔ اتھے بھوت شوت۔ صحیح جنگلات ہے۔ اتھے اک ساڈا پہلوان کھلوتا نے، فضل صاحب۔ اے درخت چیک کرو تسی۔ درخت چیک کرو۔ درخت انج ہے۔ بہوں بڑا درخت ہے بھائی۔ اے درخت انج ہے بھائی، اے تے آپ ہی ناں لکھی ویندے۔ ناں آپ ہی لکھی ویندے۔ جی۔ تیرا لکھیا تاں نہیں کسی؟ لو۔ اے تساں ویندے پئے ہو؟ اے انار دے بوٹے نیں۔ ہن اساں واپس جا رہے ہاں۔ سارا پھیرا ٹورا کر لیا تے ہن واپسی دی تیاری ہے۔ اک وار ساڈی ریس لگی۔ ریس ساڈے دوواں دی لگی۔ اساں دوواں دی لگی، صابر نوں اساں ہرا دتا۔ او یار، جت گیا، ایڈا ظلم تاں نہ کر۔ میں جتیا۔ توں ہریا۔ میں جت گیا۔ توں ہریا۔ یار، بات اے زیادتی ہے۔ میں تاں دلہن کھڑنا کھان ہے۔ اے تھائیں بدر ہے۔ دلہا تھائیں بدر، چنگا، بائے بائے۔ بھائی، اے جیہڑے ساڈے نال کوئی نہیں آونا۔ اچھا، ونجر دے، ونجر دے۔ اے جیہڑے کوئی نہیں لے لینا، اے بدر ہے۔ اینوں نہیں لے آونا۔ چل، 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 چل۔ کوئی نہیں آونا۔ اے آہدا بس میں ٹر تے آونا، میرے نال چھرے لا لو۔ اے ساڈے نال لایا مقابلہ۔ ہن تینوں بھاونا کوئی نہیں۔ اب بھا لو، ڈھے پوسی۔ ہن بس کر، دی ورزش ہو گئی۔ رتا ہو گیا نے، او رتا ہو گیا۔ اے اتے ہن آ تے بیٹھے آں، ساہ کڈھیندے پئے آں تے وت واپسی۔ پچھے ونجنا ضروری ہے، توں تن بجا دیا۔ ڈیلے دے اتے بھائی بیٹھے آں۔ اے ویندے پئے ہو سارے۔ اے ریسر بھائی بیٹھا تہاڈا۔ ہاں، چل ہن تے اک بھائی دا رہیا ہے۔ ہاں۔ کم ہو گیا۔ جل تے نہیں ہویا؟ نہیں ہویا، وت اک پھیرا لاونا۔ پھیرا لاونا ہے؟ جی۔ کوئی رولا ہی نہیں، لا لساں۔ ٹھیک۔ ہن اساں چھوڑ تے لگ بنا اتھاں ہی اس نوں، ودھر آسی۔ ٹھیک ہے۔ آ ونجی مک۔ یہ ہن واپس جا رہے ہاں۔ واپس جاسیے۔ اللہ پاک خیر کرے۔ کوئی تھوڑا سین لے رہے ہاں پہاڑی دا۔